حاتما بالنبوة والرسالة في الكائنات. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاءته إحداهما تمشي على استحياء. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزان محترم، بزرگوں اور بھائیوں، محض مخلص مسلم دوستو، السلام علیکم۔ شریعت اسلام دا ایک ایسا اتھاہ بے انتہا بے کنار سمندر ہے کہ اس وچ جو شخص بھی داخل ہوندا ہے پرلے کنارے تک نہیں پہنچدا کہ اس کے سر تے موت آ کوک مار دی ہے۔ جو شخص بھی اس دنیا کے شریعت دے سمندر دے وچ ہی ختم ہوا، پار کوئی نہیں نکل سکیا۔ اس واسطے اتنے بے کنار اور بے کراں سمندر شریعت دے اندر داخل ہو کے اور کامیاب ہو ونجنا، یہ بھی کبریت احمر ہے، لکھاں وچوں کسے ایک نو نصیب ہوتا ہے۔ ورنہ اکثر لوگ شریعت اسلام دے اس تلاطم تے تموج نما سمندر وچ غوطے کھا کے بیچارے تباہ و برباد ہو جاندے۔ اس واسطے اللہ پاک نے دنیا دی خیر خواہی واسطے اس شریعت دے نچوڑ اور خلاصے بھی بیان کیے تاکہ
امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کا ہر بندہ چھوٹا یا بڑا انسان قیامت دے میدان دے اندر اے شرمسار تے ذلیل تے خوار نہ ہوئے، بلکہ دربار الہی دے اندر اس امت دا ہر چھوٹا بڑا فرد سرخ روح ہوئے، خوش روح ہوئے، خوش بخت ہوئے، اقبال اور بخت اس دا بلند ہوئے، درجات تے رفعت تے بلندی اس نے نصیب ہو۔ اس واسطے شریعت دے میدان وچ اللہ اور اس دے رسول نے کچھ ایسے نکتے بیان کیتے جنہاں نکتیاں تے آدمی اگر یقین پیدا کر لوے تو بے کنار شریعت محمد پاک تے عمل کرن دا ثواب نصیب ہوئے۔ صرف امت دی آسانی واسطے اللہ نے یہ نکتے تے قطرے بیان کیتے، کیونکہ ساری شریعت تے عمل کرنا پھر پوری شریعت تے عمل کر کے کامیاب ہو وجنا بہت ہی مشکل مسئلہ ہے۔ اکثر لوگ شریعت دے کولوں تنگ آ کے تے کافر بنتے ہیں کہ عمل تو ہو نہیں سکتا، ہن اے رفڑ گھٹن دی ضرورت کیا ہے۔ کئی لوگ ان مایوسی کا شکار ہو گئے کہ اصل عمل کرن والے لوگ تو پہلے گزر چکے ہیں۔ اور کھولو تو انہوں اس واسطے اللہ نے اپنے رسول کی زبانی چند ایسے مغز شدہ قطرے اور خلاصے تے قانون تے ضابطے بیان کیتے، دیکھن وچ وہ بالکل معمولی قسم دے قاعدے ہیں، مگر جدو آدمی اس ایک قاعدے تے بھی عمل کرنا شروع کر لے، اللہ نے قرآن مقدس وچ یہ وعدہ فرمایا ہے کہ کسی ایک ضابطے اور قانون دے اتے بھی عمل کرنا کسی امتی نو نصیب ہو بنے، وہ انہیں سمجھے کہ 1,24,000 پیغمبر دی محنت میری جھولی چ آ گئی، 114 کتاب آسمانی تے صحیفے تے اللہ دے قرآن مقدس دا سارا مقصود میرے دل میں آ گیا ہے، حتیٰ کہ وہ سمجھے کہ میں محمد مصطفیٰ دے جھنڈے تلے داخل ہو گیا، بشرطے کہ انہاں قاعدیاں وچوں کسے ایک قاعدے تے عمل کر لے، ساری شریعت تے عمل کرن دا ثواب اس نوں نصیب ہو گیا۔ مثال دے طور پہ یہ ماہ رمضان ہے، ماہ رمضان ایک قاعدہ تے قانون لے کے اللہ دے دربار وچوں آیا ہے، جی اس ایک قاعدے اور قانون تے آدمی عمل کر لے تو قرآن و سنت اس دی گواہی دے رہے ہیں کہ اس انسان نے دونوں جہاناں دا اللہ رب العزت دے دربار وچوں انعام حاصل کر لیا،
افلح المؤمنون، اس جہان وچ ہی وہ کامیاب تے اگلے جہان وچ ہی کامیاب۔ اس نسخے دا نام ہے حیا۔ ماہ رمضان دا اصل نچوڑ تے خلاصہ ہے صرف حیا کرنا کہندا، یہ مسئلہ لے کے آیا ہے ماہ رمضان۔ اسے ایک اللہ والے حیا دے اتے بھی آدمی نو اگر عمل کرنا نصیب ہو جائے تو شریعت اسلام دا کوئی شعبہ ایسا نہیں جڑا انسان کو رہ ونجے اس تے عمل کیتے بغیر اللہ پاک اس بندے نو موت بھی نہیں دینا۔ جدہ چلسی اس دنیا تو باقاعدہ فرشتیاں دی جماعت اس نو آ کے بہشت برین وکھائی سی اکھاں نال تے اکسن ابشروا بالجنت التی کنتم توعدون، جڑے حیا دے سر تے تو زندگی گزاری ہے تے حیا بھی اونج کیتا ہی جڑیاں چیزاں نو تو نہ ہی ویکھیا، او ان ڈٹھیاں چیزاں دا بھی حیا کیتا ہی اپنے اللہ دی وجہ تو۔ ہوں آؤ اپنی اکھی نال ویکھ لے 8 دروازے بہشت دے کھلے کھلے نہیں، ہوں اپنے بدن والا سانگا چھوڑ تے سیدھا چل بہشت برین دے۔ ماہ رمضان اصلی وہ قاعدہ تے قانون لے کے آیا ہے، اس واسطے بڑا بد نصیب تے بدبخت تے لعنتی بندہ ہے جس دی زندگی چ ماہ رمضان آ کے تے لگا گیا ہے تے اے انہیں ہی ودا ہے جہنم دے اندر کھوسڑے کھادا۔ تے بڑے اچے نصیب تے بخت والا بندہ ہے جیدی قسمت دے اندر ماہ رمضان آیا ہے، جلنے ونجن لگا ہے تائیں ترسدا گیا ہے جی شالا مینوں اجن ونجنا نہ پوے، ایہو جے بندیاں نال میری سنگت لگی رہے۔ ایہو جے حالت وچ ونجن والا ماہ رمضان چپ کر کے نہیں رہندا اللہ دے دربار وچ، وہ واپس ہٹدیاں تک سفارش کریندا ہے اللہ دے دربار دے اندر اپنی سوالے حال نال دے، کیونکہ سارے میں اسلام پورے اسلام دا اصل نچوڑ تے خلاصہ جڑا ہے وہ ہے اللہ دا حیا۔ اللہ دے رسول فرمایا الحیاء شعبۃ من الایمان، بندیاں دا حیا کرنا اے ایمان دا ایک ایٹم ہے تے ایک دفعہ ہے، تے اللہ پاک دا حیا کرنا اے مدو اصل ایمان نہ اسے فائدہ ہے۔ جس بندے دے اندر خدا دا حیا نہیں وہ اللہ کے دربار انسان دا تخم نہیں لکھیا جاتا، بھاوے حاجی ہے، بھاوے علامہ ہے، بھاوے مولوی ہے، بھاوے پیر ہے، یا وہ سور لکھی سی یا کتا یا بلا یا باندر یا رچھ یا چیتا لکھی سی، انسان وہ لکھیندا ہے جس دے دل وچ حیا ہے کہندا اللہ پاک۔ ماہ رمضان اے حیا تے شرم دا سبق پکواویں آیا ہے، رٹا لاون آیا ہے کہ انج ہوندا ہے حیا ان ڈٹھے اللہ پاک دا، کیوں جو اصل اسلام دا نچوڑ تے خلاصہ کڈو، اصل اسلام تے اصل ایمان نہ ہے اللہ دے حیا کرن دا نام ہے۔ تساں اندازہ لگاؤ 18 گھنٹے دا فرض کرو دن ہے ماہ رمضان دا، اس 7ویں کوٹھے چ آدمی بیٹھا ہے، 7 دھرتیاں تو تلے لے گیا ہے، ہوا دے گزرن دی جا ہی مشکل ہے جتھے وہ بیٹھا ہے کلی جگہ تے، نہ کوئی پیر موجود ہے اٹھے، نہ کوئی جن ہے، نہ کوئی بھوت ہے، نہ کوئی پری ہے، نہ کوئی فقیر ہے، نہ کوئی جیندا، نہ کوئی مویا، نہ کوئی فرشتہ، نہ کوئی نوری، نہ کوئی ناری، نہ کوئی حجری، نہ کوئی شجری، نہ کوئی جنگلی، نہ کوئی نہ کوئی روحی، نہ کوئی موہی، نہ کوئی لفظی، نہ کوئی حکمی، نہ کوئی عرشی، نہ کوئی فرشی، نہ عربی، نہ کوئی اجمی، نہ کوئی لیلی، نہ کوئی نہاری، نہ کوئی اتلا، نہ کوئی تلوا، نہ کوئی سجا، نہ کوئی کھبا، ساری کائنات تو الگ بیٹھا ہے۔ دوپہر دا وقت ہوندا ہے، اس نو روزہ زبردست تنگ کردا ہے،
کول برف پئی ہے، شربت پین، بوتلاں پئیاں، ٹھنڈے ٹھار پانی پین، نفس نے اس نو آکھیا ہے کہ یار اتنے ویدھا کوئی نہیں پیا، اس بناد اتنے نہ تینوں اتنے پہندا خطرہ ہے نہ کو تینوں ویکھن والا ہے، انجے ایک دو گلاس ہکے ساہ نال چھک لائے، ہاتھ چ کرن لگا تے اندروں آواز آئی ہے جو او ویدھا ہی کھلائی حیا کر اسے دا اتنے پردیاں دے وچ بائے کے وت بھی وہ سمجھدا ہے کہ مینوں ڈر بھی اسے دا ہے تے اکھ ویکھن والی بھی اے پردیاں دے وچوں تے ڈوکھائیاں دے وچوں اندھیریاں دے وچوں دیکھن تے سنن تے جان والا اوہے اس دا حیا کر کے اپنے نفس نو آدا ہے بے حیا کو حیا کر، جدوں وہ ویکھن والا بھی یہ مینوں خطرہ ہی اسے ہکے دا ہے، ہن بھاویں میری جد نکل جاوے اس دے ویدھیاں میں پانی دا قطرہ پی نہیں سکدا۔ اللہ پاک نے، اللہ دے پاک رسول نے فرمایا ہے جڑا شخص اپنے نفس نال جھگڑ کے روزے دی ان حفاظت کیتی ہے، میں محمد دن قیامت دے دی چیچی انگل پھد کے رلا کے بہشت وچ نال لائے۔ معلوم ہوتا ہے کہ ساری کائنات کولو وہ لک گیا ہے مگر اللہ کولو حیا کر گیا ہے، کسے گال کڈی اس نو روزے دار نو او اگو ہاتھ رکھدا ہے، روزہ افطار جڑے ویلے کیتا نے اس وقت کو دعا آدمی وہدا تے آدھا کدے جا رہا ہے، آخ جا مینو اج دوپہر گل ہی کٹی جان نہ میں اس کو جواب دین جانا پیا، آخ اس لیے کیوں نہ کیتا، آخ اس لیے میں روزے نال ہم مینو اللہ دا خطرہ تے ڈر ہے، اس واسطے گال دا جواب گال نال میں نہیں دتا، برائی دا جواب برائی نال نہیں دتا۔ اللہ کریم نے اے روزہ رکھیا ہے دو چیزاں واسطے، ایک تو یہ ہے کہ بندے دی صفت دا تخلق میرے نال مل ونجے، جی میں کھاون پیون کولو پاک ہاں، اے چار پار تے اے بھی گزارش ہے نا تاکہ میرے والے انعام دا مستحق یہ بندہ بن ونجے۔ دعا یہ ہے کہ باوجود میں پردیاں وچاں 70,000 تو زائد پردہ ہے جس دے پچھوں اللہ پاک گلاں ہی کریندا ہے، ویدھا ہی ہے، لیندا دیندا ہی ہے، بندہ اتنے پردیاں دیاں اوتاں چ سمجھن دے باوجود سمجھیندا ہے انہاں پردیاں چ نہ کوئی نبی ویکھ سکدا ہے، نہ ولی دیکھ سکدا ہے، نہ فرشتہ دیکھ سکدا ہے، نہ میرا رسول ویکھ سکدا ہے، نہ کوئی مویا ویکھ سکدا ہے، نہ جیندیاں ویکھ سکدا ہے، اس واسطے کسے دا ڈر کوئی نہیں، مینوں اگر خطرہ ہے تو میرے اس مالک دا جڑا پردے چ ویکھ ہی رہا ہے تے پردے چ ویکھ کے میری حرکت تے پکڑ بھی سکتا ہے۔ کوئی گل سمجھے دے پر ہاں تو کئی گل پلے پمتی پئی نے کہ مر بلوچ والی عادت تے آواں میں سمجھے دے پر ہونا گل تساں اتھوں اندازہ لا لیو بھائی جہے بندے آدھن جو موئے ہوئے قبراں والے نبی تے ولی سندے ویٹھے پے ایمان نال دسو اللہ دی ذات نال شریک کریں کہ نہیں؟ کیونکہ پردیاں چ ویکھنا تے سننا کہیں دا کام ہے، اتنے تو جیندا پیغمبر ہی نہیں پردیاں چ ویکھ سکدا، جڑا موئے نو آکھے جے کافر نہیں تو ہور کافر کدوں منڈیاں چ لبنے پوسے ہن کہ نہیں؟ بولو بولو نا اچھی آواز نال، جڑے اپنے چلو مارے نہ مرا نعرے شارے نہ مرا کوئی نہ میں نعرے نال نہ کدا کدیاں نہ مینوں کوئی عادت، اللہ کرے مسئلہ سمجھ آ جائے، گل سمجھ آتی پئی نے۔ اے روزہ رکھیا اسے واسطے گیا تاکہ اللہ پاک فرماندا بندے نو دو فائدے ہوون، ایک تو ہے کہ میریاں صفتاں چوں کچھ نہ کچھ لپ چکا مل ونجے، میری صفت ہے میں گال کدے نہیں کڈھی، میری صفت ہے میرا نال مینوں کو گالی کڈھے تے میں گالی دا جواب کدے نہیں دتا، مشرک کھلو تے قبر تے سجدہ کھلا کریندا ہے میں تاویں اگے تو دو روٹیاں ودا کے اس نو دینا، میں کدے انتقام نہیں لیا، میرے دودھ میں دینا، یاریاں غیراں دے نام دیاں ونڈیندا میں ٹکر بد نہیں کریندا، دھیاں میں دینا، نہ پیراں دتی رکھدا ہے میں انتقام کدا ہی نہیں لیندا، روزے دار نو گال نکلدی پئی ہے وہ بھی میری وجہ تو نہیں یا گال دا جواب دیندا، اس صفت چ میرے نال رل گیا، میں کھاون پیون کولو پاک ہاں، روزے دار ہی کھاون پیون کولو پاک بنایا ہے، اللہ فرماندا ہے مکمل طور تے تو میری ریس تو کر نہیں سکدا، تورے چار پار تے میری ریس کر چا جو میرے خاص انعاماں دیاں جھولیاں تے تیرے دل وچ آ پون، تے دوسرا فائدہ اے ہے اس نو
کہ اس نو یہ پتہ چل جاوے کہ پردیاں دیاں اوٹاں وچوں سنن تے ویکھن تے جانن والا کون ہے. اس واسطے ایک وقت آندا ہے کہ نبی نہیں ویکھ سکدا میری حالت نو، ولی نہیں ویکھ سکدا، حتیٰ کہ کوئی فرشتہ نہیں ویکھ سکدا. چار دیواری دے پردے دے اندر میں بیٹھا ہوا، سارا جہان گنگا تے کملا تے لونگ تے لنگا ہوندا ہے. اگر پردے دیاں جھیتاں چوں ویکھ کے میری حقیقت نو بجھ سکدا ہے تے میرا مالک بجھ سکدا ہے. ماہ رمضان ایک نسخت لایا آیا کہ شاید حیا دا آکھو تو جو نسخے 11 لائے آندے ماہ رمضان نے، ایک نسخہ حیا والا اج تھوڑا جا شروع کرے نے اللہ دی توفیق نال. اللہ کرے سارے اندر بھی حیا پیدا ہوئے. اللہ دے پاک رسول نے اس واسطے اپنی امت واسطے ایک قانون بیان کیا کہ سچی بات ہے جس بندے دے دل وچ اللہ دا حیا پیدا ہو گیا ہے، انہیں سمجھے کہ تمام انبیاء دی محنت میں غریب دی جھولی چ آ گئی ہے. جس نو حیا نصیب ہو گیا ہے، اور حدیث رسول اللہ سمجھو دیہاڑے قیامت دے اللہ پاک نے فرماونا روزے دار نو اللہ دیا صفتاں دے نال کو جس ریس کیتی ہے تو وکھیا اینو بدلے چ کیسا ملدی. اے اللہ پاک تو سمجھی اس کے پردیاں دے وچوں ویکھن تے سنن والا اللہ ہے. دعائے ویکھیس کہ جے اللہ ہمیشہ واسطے کھاون پیون کولو پاک ہے تو توڑے چار پہر واسطے اتنے گھنٹے جڑے او میں بھی اللہ پاک دی ریس کراں اللہ دے حکم نال. دن قیامت دا جلے باب الریان وچوں بہشت برین دے ایک دروازے دا نام ہے باب الریان، تسیاں دی ترے لاواں والا دروازہ. روزے داراں نو اللہ پاک گزرے سی اتھوں تے وچ بہشت برین دے لے جا کے اللہ پوچھی روزے دار کولوں او جڑا اس اللہ دے حیا نال روزہ رکھیا ہے، ان تے بے حیا پھر روزہ رکھی ودے ہوندے نے. اللہ دے حیا نال جے روزہ رکھیا ہے اس کو اللہ پوچھی کہ وہ دسو میاں کیا شے چاہیے تینوں. واپسی اللہ پاک مور بہشت تو مینوں داخل کیتا ہی ہور کے چاہیے. اللہ سے نہ اے بہشت ارض السماوات والارض، تمام آسمان تے زمین تے وڈی چوڑی تے لمبی یہ تو ساری تیری ہے، ہور کا شے بورے تھوڑا جا سوچاں چ پایا وئی سی. اللہ پاک فرما سی مردوں سچیندا کھلا جو کئی شاید منگا یعنی اجن بھی تینوں کوئی چاہیے ضرور ہے پیا جی آکھے. اللہ فرما سی و تینوں گنن نال پتہ نہیں لگ سکتا، میں تیرے کولوں پوچھنا تینوں چاہیے کہ پر اے دس جیڑا روزہ رکھیا یا نہ او الصوم لی، او چونکہ میری خاطر رکھے لی دے ویکھن تے سنن والا کون ہے پردے چوں میرے دل چ روزہ ہے تے دل تے پردے چوں ویکھن تے سنن والا کون ہے. یہ کس واسطے دعا لی میری خاطر رکھی ہے کیوں جی میں کھاون پیون کولوں پاک آموں یہ میری ریس بھی تو کیتی ہے. تیرا روزہ بنیا ہے میرے الصوم لی وانا اجزا بہی، مینوں لونا ہی میں پوجنا اس لیے آخسی ہاں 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 سبحان اللہ الحمدللہ. اللہ جے تو مینوں ٹھئی ونجے تو ہور کے چاہیدا ہے. اللہ آخسی مینوں خدا ہون دی قسم ہے تو میرا تے میں تیرا. کیوں؟ اس واسطے کہ روزہ سکھائیدا ہاں حیا کہ حیا اصل خدا دی صفت ہے، کیونکہ اتنے برکت خدا بندے قدوس رہندا ہے کہ نہ کوئی نبی دی اکھ ویکھے، نہ ولی دی اکھ ویکھے، نہ کتب دی اکھ ویکھے، نہ غوث دی اکھ ویکھے، نہ پیغمبر دی اکھ ویکھے. کہ محمد پاک کو پوچھا گیا ہے حل رأیت ربک فی لیلۃ المعراج، یا رسول اللہ معراج علی راتی خدا نو ڈٹھائی. اللہ دا رسول آندا بھلے مانے سا نور انا اراؤ، او نرا نور ہویا میں قدر ویکھ سکنا، نرا نور ہے.
70,000 پردے دے پچھو اللہ میرے نال گل کیتی ہے. او لوگوں مینوں اللہ دی قسم لا کشف عن سبحات وجہ ہی. اللہ اگر 70,000 پردے چوں ایک پردہ ہی چ اٹھیندا تے میں بھی سڑ ونجا تے سارا جہان ہی سڑ ونجے. ہاں اللہ پاک نو اس دنیا دی زندگی چ کہہ دے ویکھن دی طاقت. اللہ فرماندا وتا دنیا دے اندر تو آتا ہے میں تینوں اعلان کیتا ہاں کہ مینوں ویکھن دی طاقت موسی چ نہیں حتیٰ کہ میرے جلوے دے چلن دی طاقت پہاڑ چ کوئی نہیں. پر آج تو چونکہ روزہ رکھ کے میری ریس کیتی ہے اج میں تیرے چ قوت پیدا کرے نا. برقع ہٹاونا میرا کام ہے تے رج کے ویکھنا تیرا کام. سارا سبق ہے حیا دا کہ اور کسے دا حیا نے حیا ہے تو کہندا ہے اللہ اللہ. اتنا بلند مقام کتنے پردے دیاں اوٹاں چ رہن والا. نبی علیہ السلام تو پوچھا گیا کہ کتنے پردے چ ہائی تیرا اللہ, کتنے برقے پائے ہوا سجڑ نے گل کی نے میرا دلی راتی اکھے 70,000 برقع 70,000 پردہ ہا جتوں اللہ پاک میرے نال گل کی تھی. اللہ پاک اپنی قدرت تے عنایت دے نال حیا دا سبق سکھاون واسطے قرآن پاک وچ بڑے بڑے لوگاں دے قصے ذکر کیتے کہ آؤ تانوں دسیے اللہ دا حیا کیویں ہوندا لوگاں چ. ایک جو حیا بھی اگر آ جاوے مرد و عورت دے اندر حیا کہندا بولو شاباش صرف اللہ دا حیا. اللہ دا حیا آونے تو بندہ مر نہیں سکتا جے توڑی ساری شریعت تے عمل کرن دی اللہ توفیق نہ دے سی. باویں چھلیا مچھیا تے پر کٹ کیوں نہیں دھوتا ہویا کٹیا ہویا چبل دا چبل کیوں کوئی نہیں. اگر یہ ایک حیا دا سبق دل لے چاہ ویندا تے حیا ہی کردا ہے کہندا. ہزار ہاں لوگ تساں ویکھے ہوسن جڑے بظاہر بڑے گپوڑی ہوندے بڑے مسئلے بڑے علم تے بڑیاں گلاں مگر خدا دے دربار ایڈے بے حیا ہوندے کہ غیر محرم عورت نو او کرائے دے لائے کے بھی انہاں نو پر کرنا پوے تے مکالا ملن واسطے تیار ہوندے ہیں. اصل او بندیاں وچ دل وچ اللہ دا حیا نہیں ہوندا تے جے حیا نہ ہوے تے ایمان نہیں ہوندا. اگر اللہ دا حیا ہوے تو بندہ چلتی ہوئی ایک کیڑی دے پیر سر دے اوتے پیر نہیں رکھ سکتا کیونکہ انہوں پتا ہے کہ میری ایک ایک حرکت نو ویکھن والا تے جزا سزا دیون والا کون ہے اللہ پاک. یوسف علیہ السلام ایک اللہ دے پاک پیغمبر دا پتر وچھوڑا پائے جاندا ہے پیو پتر دے اندر. جاگدے بیٹھے ہو وچھوڑا پائے ویندا ہے 7 سال دا بچہ ہے تے محبت اتنی ہے جو یعقوب علیہ السلام اپنے یوسف بچے دے ہوٹھاں تے ہوٹھ رکھ کے اکھیں چنو پیندا ہے تے آدا استعیش الا مینوں اللہ دی قسم ہے او یوسف میرا معصوم لالا جدا میں تیرے ہوٹھاں دے ہوٹھ رکھنا اللہ دا شکر اکھی نوٹ کے کرے نا جو میرا ڈٹھا ہویا دل بھی وت اس سر ویندا ہے. پر جدا وچھوڑا پائے گیا یوسف علیہ السلام تے یعقوب علیہ السلام وچ 40 سال دا عرصہ گزر ویندا ہے. یوسف اپنی جگہ تے یعقوب بابا اپنی جگہ تے پیو دے وچ حیا ہے تے پتر دے وچ بھی اللہ دا حیا ہے. تاں اللہ فرماتا ہے کذالک مکننا لیوسف فی الارض. چونکہ اس یوسف رول رول کے میرا حیا کیتا دشمنا دیا وہڑیا چ رہنا پیا تھی میرا حیا کیتا چھمکا دی مار جلنی پئی تھی میرا حیا کیتا کھوٹیاں اٹیاں سوتر دیاں دے بدلے وکنا پیا تھی میرا حیا کیتا اپنے باپ دی جھولی سونی کیتی مگر میرا حیا کیتا. کذالک مکننا
آل یوسف فی الارض، جویں جویں او میرا حیا کریندا گیا میں او دے پیر جمیندا گیا کائنات وچ۔ پیو اے تاں اس وچ حیا ہے کہندا کیویں؟ بڈھڑا بندہ ہے کہاں نکلے آئے سوٹے تے رلکدا ہویا تے آدھا ہے او بابا او یعقوب بابا میں بھی تیرے ہان دا تے میں بھی ایک سٹاں جھلی وداں وچھوڑے دیاں، تیرا بھی ایک لال دنیا تے تیری جھولی آباد کریندا کریندا ٹر گیا ہے تے میرے بھی کئی لال دنیا تو ٹر گئے، میں ہن تائیں آیا تیرے نال بہ کے کچھ دکھڑیاں دے حال ونڈن، سنا ماں خطبوں کا کہ تیری کیویں پہ گزردی ہے یا یوسف تو بعد، مگر یا پوچھدا ہے تے بٹھڑے بابے یعقوب جڑے ویلے اس ویلے پہ پوچھدا ہے جداں اکھی دے وچ نور بھی نہیں رہ گیا، رو رو کے ہنجو باہر نہیں جان دتیاں، وچے دا وچے غم پیندا گیا ہے، او دا نتیجہ نکلیا کہ اکھی چٹیاں ہو گئیاں، نور ختم ہو گیا ہے۔ اس ویلے جڑے ویلے ٹر بھی نہیں سکدا، اس ویلے جڑے ویلے کوئی مٹھ چپاویا تا حرکت کرن دی طاقت بھی یعقوب وچ کوئی نہیں، اس ویلے بندہ آیا کھلوتا ہے جویں عام اج کل بھی عادت ہوندی ہے، دکھی بندے دویاں دکھیاں دیر ٹر ویندن تے دن لادا ون کے حال ونڈواں ہاں دی ہروار کڈھواں تتی ہوا، کچھ او سنائی سی کچھ او سنائی سی، کچھ اس نو تسلیاں دے سی، کچھ اس نو اس خیال تے کوئی اتنے آیا ہے تے آ کے آدھا ماں خطبوں کا کہ حال یعقوبا تیرا ایک لال وچھڑ گیا تے جنہاں دے لال وچھڑ ونجن جنہیں خوہ آندے دی مال ترٹ ویندی ہے، انہیں طرح اس ماں پیو دیاں مالاں دل دیاں ترٹ ویندیاں ہوندیاں، حتیٰ کہ جڑے ویلے معصوم پھٹ دیاں، معصوم چر دیاں، معصوم کھس دیاں، جڑے ویلے لالا زار گلا زار والیاں رخسارا والے پتر جڑے ویلے اچھا چیت جھولی چ چھک لے ویندن، اے انہاں نوں پتہ لگدا ہے جندے سینے تو وال پٹیندے، بابا واقعی تو وڈا دکھی ودا ہے، پر میں بھی وڈیاں سٹاں جھلی ودا، میں تاہیں آیا جو تاہیں آپس وچ بیٹھ کے کوئی گل کرائے تے ونڈا ہے۔ ابو یعقوب علیہ السلام ایک لفظ بولیا ہے، اللہ تو ٹیپ ریکارڈ اپنی لا کے اللہ کریم تو ریل بھریندا پیا ہے کہ یعقوب بولے تے میں اس نو صاف کر کے قرآن بنا کے محمد تے نازل کر۔ بلے بلے جاگدے پیو، جاگدے ہی رہیا تو کچھ بچے بچے سچیندا ہی رہیا ہے۔ اللہ جاندا ہے جی یہ ایک حیا ساڈے وچ پیدا ہو ویندا تا اج حالات نقشہ دنیا دا کوئی ہور ہو گیا، کوئی قبراں تے ڈٹھا پیا ہے، کوئی تویزاں تے ڈٹھا پیا ہے، کوئی یہی بوتھی چبی کر کے پیر دے کو منہ دھویا پیا ہے، کوئی گھوڑے دے اگے پیا ہے، سارے دے سارے بے حیا تے بے ایمان کٹھے نے۔ اگر اللہ دا حیا ہوندا اج دنیا دا نقشہ ہی کوئی ہور ہویا کائنات وچ۔ اللہ اللہ اے بابا درد اولاد دا ہر نو ہوندا ہوندا یارو کھائے وبال چھٹا تیر ہجر یعقوب نبی نو اندر روندا رہیا 40 سال، مگر آون لا کے آدھا بابا ماں خطبوں کا کہ خیال تے کہ حال کوئی تا دکھڑے دی سناویا کیویں گزردی پئی گئی۔ اگو یعقوب علیہ السلام جڑا جواب دیتا ہے اللہ دی قسم ہے حیا والے بندے نو تا ایو کافی ہے جڑا ایک جملہ یعقوب علیہ السلام آکھیا ہے تے کیا دن وہ پوچھا نہ لیا دکھڑیاں چ تو بھی وڈا گدھا ودا ہے،
پر یار کے کراں مینوں حیا آندا ہے اللہ پاک دی شکایت نہ ہو پوے انما اشکو بسی وحزنی اللہ یار میں جے کروں پائے کہ تیرے اگوں سارا ہیرا جیرا کھولا متا میرا مالک ناراض ہو پوے کیوں جو مینوں ڈر بھی اسے دا ہے تے ویدھا ہی وہ کھلائے متا وہ پوچھے چا جیندے اگوں اے دکھڑے دے حال بیٹھا سنائیندا وے میری شکایت تک کیتی ہے پیغمبرا کوئی سمجھ آندی پئی کوئی نہیں آئی ہاں اے بہ کے سنائیندے ہو یار 3 سال ہو گیا ہے ہاتھ مرے داغاں تے پیندا یہ شکایت کہیں بیٹھا کرے اللہ دا اے تے دکھڑے او دے کو سنایا جڑا بابو تیرا مشکل کشا ہووے ہاں یہ بھوکے تے رکھیا ہے تے میں رکھیا ہے دکھے تے رکھیا تے میں رکھیا ہے تے جینوں سنائیندا بیٹھا ہے باویں نیک نیتی نال سنائیندا بیٹھا میری شکایت تے کریندا بیٹھا نہ اودے اگے کوئی سمجھ آندی پئی ان گل ہے تے مر ساڈے وچ حیا کوئی نہیں ایک حیا اگر آ جاوے انما اشکو بسی وحزنی الی اللہ او یار میں شکایت کرنی ہے بسی جے کھولنا ہے اپنا ہیرا جیرا تاوی کہیں اگے کھولنا ہے بندے دے اگے مینوں حال سناون دی ضرورت کائی نہیں کیوں بندے دے اگوں سناواں مینوں پتہ ہے جو جڑے حال وچ رکھیا مینوں کہیں رکھیا ہے تے او پردیاں وچوں بھی ویدا تے سندا کھلا ہے مینوں حیا آندا ہے کہ او ویدا بھی کھلا ہوے تاں وی میں او دے دتے ہوئے دکھاں نوں اگا پھنڈیندا وداواں اے میں نہیں کر سکدا انما اشکو بسی وحزنی الی اللہ میں جدا بھی کوئی دھان دیتی جدا ہی کوئی کیس کیتا جدا ہی کوئی ہیرا جیرا سنایا جدا کوئی داستان سنائی تا اللہ اسے اللہ دے دربار وچ پیش کرے حیا ہے کہ نہیں بولو وہ ساڈے وچ تو ہر بندے دے اگے بیٹھا ہویا اپنا ہیرا جیرا سنائندا ہے تے جے اللہ تے پوچھے بھائی جی سنائندا بیٹھا ہوں جی ہاں او ننگ تے جی ہاں تو ننگ میری شکایت تک کیتی ہوئی نا نہیں تا او محبوب تجے کر تیری اے ٹھوٹے دوتے ڈوئی چ ماریا تے تیرا ٹھوٹا بھج پویا تے الٹا شکر کریندا او نا جی توڑے میرے ٹھوٹے دوتے سٹ ماری تے ہے چا کہ میں تیرے سر یا تیرے پوتر تے سٹ ماری ہے مینوں بننے بننے تے پھنڈیا ہی چ بے حیا زمانے دیا کہ تیرے چ حلال ہو حلالی نتھے ہون دی گل ہوندی میں تیرے جوان پتر ٹردے دا منکا توڑ کے وہاں تیرے معصوم بچیاں دیا شرما وچ نیزے مرا دیواں تئی تو آکھیا اللہ شکر ہے توڑے اپنی تلوار میرے گھر تے چلائیے اور کہتے گھر سے نہیں چل تو الٹا میری شکایت بیٹھا کرے اللہ اللہ وت جڑے حیا کریں دے خدا دا انہاں نو نتیجے اللہ پاک انج دتے کہ دنیا اشش کر اٹھ رہی ہے اوے اکھے بھی واپس انتے اوے جوان بھی اوے ملک ہی واپس انتے وت اگے چھڑے آپ انتے وت پوری کائنات دے سردار بنا کے رکھ دیتا پر حیا تا کرے نا تاہی نبی علیہ السلام فرمایا ہاں جڑے آدمی میں دکھ آ گیا وجود وچ او گپ چ مارے چی چوٹے تے اکھے اللہ سائیاں یہ پٹھے سیدھے حل واندے نہیں واہ لائے میں تینوں چھوڑ کے اور کدھر نہیں دا ادا ہی سکھ دا ارادہ ہی چکرے تے اللہ نو آدھر ہے اللہ دا رسول آدھا ہے مینوں اللہ پاک ہون دی قسم ہے دکھ اپنے ٹائم تے اپنے آپ وچ ہٹ وئی سی تے جیڑا جھٹ نیند وچ تے کھاون پیون وچ دکھ گزرے سارا عبادت بنا کے اللہ پیش کر دے اللہ باپ کتنا حیا ہے تے بیٹے دا حال ویکھ عورت ایک
ادھر شیطان دا بھوت سوار ہو ویندا، حالانکہ اس نو دے خاوند نے آخیا اکرمی مسواج، او زلیخا اے جڑا چھوکرا میں آندا ہی تا چھوڑ، پر تینوں مت پیا دینا دی عزت انجے کرے جی پیو دی عزت کریندی، اکرمی مسوا ادا ٹکانا انج بنائے جی ماں پیو بڈھڑیا دا بناونا پاؤندا ہے۔ کچھ سمجھ گیا بندہ سیاح ڈاڈا جو اے لتری پھرے دی کہ اس رانا میرے گھر اپنے گھر دے وال ہر کوئی جانتا ہے نا، گھر کا پھیدی لنکا ٹھائے اگے وہ آدت کوئی جانتا ودار اس ڈٹھا بھائی اس بچو ور دے چہرے دے تے چمک دی کدائی نبوت والے آثار، یہ جلے وڈا ہویا تے کدائی اے اپنے ہوش جو نکل ونجے جڑی حصہ تے تھڈے اونوں وصیت پہ کریندا ہے۔ تا نبی کریم فرمایا ہاں کافراں چترائے بندے ایڈے اچے سمجھدار گزرن جنہاں دے نال دا کوئی نہ، انہاں کافراں چ ایک ایہو کافر ہے جڑا عزیز مصر دا اپنی بیوی نو پہ دسیندا۔ ایمان اسلام دا تو پتہ کوئی نہیں، مگر سیاਣਾ انہوں کیا ہے اکرمی مسوا زلیخا یہ ٹکانا جڑا انج کر کے بنائے جی بندے اپنے پیر مرشد تے ماں پیو دا ٹکانا بنے انج کر کے بنائے، اس بڑیاں نظراں نال نہیں پئی ویکھے، حتیٰ کہ اللہ فرماندا اذا حتیٰ وہ چلدیاں چلدیاں ایک وقت آ گیا کہ بنیا فلما بلغ شدہ آتیناہ حکما وعلما، جدا لکھ جوانی نو پہنچ گیا جل ٹردا استوا اشدہ زمین تے دھمک لگ دی آئی، پتہ لگدا ہوندا جو یوسف علیہ السلام ٹردا اسا اس نو چنگے پاؤنے چ تمیز دا علم ہی دتا، کھرے کھوٹے چ فیصلے کرن دا علم بھی دے دیتا، جلے پوری کڑیل جوانی چایا ادو پھیرے لگ گئے۔ ہائے اللہ ہی فرمانا بالغ اشدہ، میرے یوسف دی جوانی چ کاشا ماندی سماندی کائی نہ اشدہ چوٹیاں تے گیا، جوانی دی چوٹیاں تے، حسن بھی او دے نال دا کوئی نہ، تا نبی پاک آدھیان او تے یوسف شطر من الحسن، حسن تے خوبصورتی دی گٹھڑی بن کے اللہ یوسف دے منہ تے مل چھوڑی آئی، پوری گٹھڑی ملی ہوئی آئی اتے، حتیٰ کہ یوسف جی کنڈ تے ہاتھ چ رکھے ہاں جی اگے غصے چ کھلوتا ہوا تو ٹھر ویندا، تے جی کوئی بندہ کہے بندے نو قتل کرن جا رہا ہوا، یوسف او دے متھے تے ویکھیا تے او اکھ اس دی یوسف دی علیہ السلام دی اکھ چا ونجیا، قتل دے انتقام ٹھر ویندا ہوندا ہا۔ اللہ نے ایسے مقامات تے درجے رکھے یوسف علیہ السلام دے اندر، حالانکہ اجے نبوت ملی بھی نہیں، ولایت دیاں پوڑیاں ودا سر کریندا ہے تے غریب الوطنی ہے، خلوت خانہ ہے، باپ کولو جدا ہے، اپنے دیش دی ہوا کولو بے ہوا ہے، اپنے تقدس مقام کولو جدا ہے، اپنے وطن کو بے وطن ہے، اپنے گھر کو بے گھر ہے، اپنے جر کو بے در ہے، اپنے نر کو اپنے بے نر ہے، اپنے انوار کو بے انوار ہے، اپنے باپ کو بے باپ ہے، اپنی رونق کو بے رونق ہے، اپنی چمک کو بے چمک ہے، اپنی جھلک کو بے جھلک ہے، اپنے تقدس کو بے تقدس ہے، اپنی قیمت کو بے قیمت ہے، اپنے نضال کو بے نضال ہے، اپنے مقام کو بے مقام ہے، سب کچھ لٹ گیا ہے، مگر اللہ فرماندا جن دے وچ میرا حیا ہوے، کچھ بھی وہ کول کوئی نہ ہوے تاں وی حیا اس دا پیر تلکن نہیں دیندا۔ 12 دروازے بند چ کریں دی بی بی سنیو بی بی وہ 12 دروازے بند چ کریں دی، آپ ترلے پہ کریں دی،
اج کل دے عاشق نو تو آپ ترلے کرنے پوندے ہیں بہن سڈیا روچن پا کے وہ نہ رلا کے رل کے تر پیا اگو کدائی ون کے فتیا تے کھلے چلے تو اس مرد نو تو سوکھے جے واسطے انتظام خود عورت کر رہی ہے مگر اللہ فرماندا ہے بھاویں جتنیاں خودیاں کھاریاں ہو جان حیا میرا جتھے بھی ہوندا ہے چمکدا ہے 70 دھرتیاں تو تلے بھی چلیا گیا ہے جن دے دل وچ حیا ہے اس نو کوئی پردہ اور نہیں بن سکدا کوئی آزادی اس نو دعوت نہیں دے سکدی کوئی بے حیائی نو داغ نہیں لا سکدی شرط ہے کہ دل وچ اللہ دا حیا ہوے بھاویں جتھے ہی ودا رہے اللہ پاک اس دی عزت نو زنگار نہیں لگن دیندا دروازے بند کیتے قصہ تو سنیا نہیں اگے پرانے مولوی بہ کے سنے دیا یوسف زلیخا کا قصہ تو میرے عشاء دی نماز پڑھ کے ادھی ادھی رات توڑی یہ بڈھے بڈھے جڑے سر مرے دیا واہ بھائی واہ پتہ نہ کوئی آگے دتے نہ کوئی پیچھے تو قصے لکھن والے خدا دی حکمت سارے پاولی دل پذیر لکھیا وہی پاولی جامی لکھیا وہی پاولی محمد بخش بدخشی لکھیا وہی پاولی یہ سارے پاکاں دے قصے آئے پاولیاں دے نتیجے وچ ہائے ہائے درود شریف پڑھ اللہم دروازے بند کیتے کھلی تاں دی دل آ کے سامنے آئی ہے اللہ فرماندا والا قد ہمت بہ وہم بہا مینوں خدا پاک ہون دی قسم ہے او پوری تل گئی آئی پوری اللہ سائیاں تے تیرے یوسف دا کے حال آئی اللہ دا آخر کھاندا پیندا جوان جمان تا او بھی آئی او بھی تل ونگیا مگر لولا ارا برہان ربے او دے دل وچ میں وسدا ہم تائیوں تلیا کیویں ہویا اللہ سارے دروازے تے دریا بند کر کے وہ آخدی ہے یوسف ویکھ لے تو بھی کلا تے میں بھی اکیلی میرا خاوند عزیز مصر وزیر اعظم ہے پر جے تیری اجازت نہ دیواں لت کھرے تو اندر آ سکدا ہی نہیں نہ کاغذاں وچ وزیر اعظم ہوئے پر حکم میرا پیا چلدا ہے سوری دی پوری نائیں دے اوتے او لارا نہیں نائیں دا میں لاری بنی ہوئی ہوں تے گل سن سارا اختیار ہی میرا سارے دے سارے جتنے تقدس ہیں میرے تے ویکھ لا ایتھے نر چیڑے نو بھی آون دا حکم کوئی نہیں میں تیری جلال تیرا جمال تیرا مقام تیرا وطن تیرا وجود تیرا بدن تیرا متن تیرا امن تیرا چمن تیرا ہمن تیرا جمال تیرا مقام تیرا حیثیت تیری شوکت تیری قوت تیری تے میں تیری سارا کچھ تیرا حضرت یوسف چپ کر کے کھلے تے ادھر تو ابھی کے کانت باسط تنید اپنے ہاتھ لمبے کر کے تے جفا پا کے آخر لگتی ہے تلک آ میرے سینے نال لگون میری جڑی دل دی تمنا ہے میں تینوں کریا بادام کھوائے میں تینوں گھوٹ گھوٹ کے بنائے میں تینوں سارا پالیا سامیا ایک باری تو میرا ارادہ پورا چکر ویکھ لا ایتھے کوئی خطرہ بھی تینوں کوئی نہیں کوئی ویکھن والا بھی کوئی نہیں اس ویلے جواب کے دیندا معاذ اللہ ہائے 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 اللہ اللہ دے تویز اٹھے مینو بچا سکتے تے سور کو نہیں تو ہور قال معاذ اللہ اللہ پاک دی اوٹ پناہ مینو شامل ہے
تیری اوٹ پناہ خدایا اور نہیں کچھ سجدا جس دیوے نو آپ چبا لے او کد کسے تھی بجھدا اللہ پاکا اتھے میرے نکلن دی واہ کوئی نہیں میرا ایو کچھ اختیار ہے میں اپنے اختیار دے اندر تے ویکھے ہوئے نو تے جاندے ہوئے نو ویکھ کے تے وت میں دوے پاسے خیال چکراں مینوں تیرا حیا ہے تو بچائے تو میں بچ سکدا میرا حیا جڑا دل دے اندر ہے اے بھی تیرا دتا ہویا ہے جے تو مینوں توفیق نہ دیندو تو میں تیرا حیا وی کوئی نہیں کر ہاں اے اللہ دا حیا کہ نہیں بول تے حیا اتھائی ہوندا ہے اللہ دا جتھے نہ کہیں دوے دا خطرہ ہوے نہ کوئی ویدھا پہ ہوے خطرہ ہی کہندا تے ویکھن والا ہی اللہ اللہ زمیندار دے باغ کو لگیاں تو مال تے لگے کھلے ادیا دے وے نہ باری بلے کرا ویدھا ہی کوئی نہیں کھلا تے خطرہ ہی کوئی نہیں تے چولی بھر لینا ہے اللہ اپنے دی قسم چاہ کے آکھ تو ایماندار ہے جی تیرے خدا دا حیا ہوندا تا آکھیاں بھاوے سارا جہان میری اکھی تو ڈھیرے وہ تو ویکھا دوے دی عزت تھی یا بہن دے کول تو لکھیا ہے تو کہانی اکھی نال او دی توڑ وینا ہے او دے بازو تے آزاد او دے حسن وینا ہے تو تینوں پتہ جی دعا ویکھن والا ہی کوئی نہیں تے دعا دا خطرہ ہی مینوں کوئی نہیں یا اس نال کوئی بے حیائی دی گل کر اپنے ایمان نال دس تیرے وچ ایمان ہے جی ایمان کیوں کوئی نہیں جی حیا کوئی نہیں جی اللہ دا حیا ہوندا تو سمجھے ہاں میں اپنی دھی نو جڑی نظر نال ویکھنا ہے دوے دی دھی نو اسے نظر نال ویکھنا ہے اگر تیرے خدا دا حیا کوئی تینوں کون آتا کہ تو مسلمان ہے کل سمجھ آتی پئی جی میں کور بیٹھا مرنا تو وپار چلائے اس واسطے اللہ نے ساری شریعت کا مقام رکھا ہے ایک اپنے حیا دے اوتے تو ٹردا پیا قبر دے ویندا پیا چوری کا منگور نہ لیا یا اٹا گھٹا تے بکرا چاہی وینا تینوں نہ کہیں دا خطرہ تے نہ کوئی ویکھن والا اندروں تینوں آواز آندی کہ جڑے مطلب واسطے نہیں وینا تو او مطلب تا پورے کرنے والا کون ہے مہربان ہی اس جہا ہور کوئی نہیں شفیق بھی اس جہا ہور کوئی نہیں پردیاں چ ویکھن والا ہی اس جہا کوئی نہیں تے چنگے بھلے ویندے دا منکا بنن والا ہی اس جہا کوئی نہیں جے ادھر تو نہیں وینا ہے وہ تو اپنے یتیم بچیاں دے سر تے ہاتھ رکھن جوگے نہیں روندے گلیاں چ بھوکے کھائیں گئے وہ پلیتا تیری جھولی چ کون پھول سٹے سی ہٹ پیچھا حیا کر وہ جڑا ویکھن والا ہی پتر دیون والا ہی وہی تے سارے شہرت تو زیادہ نیڑے ہو کے مہربانی کرن والا ہی ہو اللہ اکبر کوئی برائی نہیں کر سکتا بندہ جے اپنے دل کے اندر اپنے اللہ دا حیا ہوے ایک حیا کرنا تیرا کام ہے اللہ فرماندا حیا تو کیتی یا وفا اساں کیتی جڑیاں چیزاں تو نہیں منگیاں او بغیر منگے دے دتی اساں جڑی چیزاں تیرے دل چ او منگے حیا جندے دل چ اللہ دا حیا ہوے او دے دل چ او منگی او ہوندی ہے جڑی اللہ پاک منظور کرنی ہوندی ہے اللہ فرماندا ہے اس بندے نو آتاکم من کل ما سألتم جڑا کچھ بچ چکے ہو مگ چکے ہو او جے کر حیا دل چ آ گیا تو نہ مانگ میں اپنے آپ وچ اگ نال گلاں کر کے آکھاں میرے ابراہیم نو ساڑے نہ پئی ٹھنڈی ہو کے جفے پا کے ملنا ٹھیک ہے ہاں یہ ڈولی چاہیے وجہ پیر جی اتنے پھوکا تو مریا ہے اتنے دو تر پیشاب دے سٹیا چوک کے کیوں جو مائی رانی آئی ودیے تو پینا بنایا تھا چھو کر دو فرشتے دن لکھ لانا تے جمے تے کھلا تے کھلا ہے یا موتر جڑا پیغمبر دا ہی پاک نہیں تو پیر دا موتر لے کے تے پیویندا پیا ہے تے کمال ہے تینوں زم زم دے پانی تے اتنا یقین نہیں جتنا پیر دے شوہر دے موت تے یقین ہے یا یہ تو کھرکا انسان ہے تو وقت جہان وچ حیوان ہے کہ کائنات حیا ایک اللہ پاک دا ہوے دل وچ تے کدے اللہ دے دشمن نال بندہ سنگت رکھ اونوں پتہ اللہ سردار اپنے بادشاہ اپنے نوکر نو آخیا اے جڑا بندہ آندا تے نا
یہ کھلے متے نال بولے نہ پیا، کیوں جو یہ ساڈا دشمن ہے. ٹھیک ہے، یہ ساڈا دشمن ہے، تو ایڈا دشمن ہے یا اگوں آتا ہے جناب یہ تو تاری بس تاریف ہی کریں بادشاہ دا یہ صرف ڈڈو منافق یا یہ تاریفاں کیتیاں تے لانا تے یہ گڑ گاوے تے لانا تے ساڈا دشمن ہے یا سانو پتا ہے جو یہ ساڈا ویری ہے. یہ نوکر لوک لوک کے آپ جان وہ سنگت گڈیندا ہے تو بادشاہ دی نظر چ مجرم بن سی کہ کوئی نہ. اللہ ہے جڑا میرا حیا نہیں کریندا قبر تے ڈٹھا پیا، میرا حیا نہیں کریندا غیر اللہ دی سورو پکار پہ کریندا ہے، میرا حیا نہیں کریندا غیر اللہ دے ناز تے نچدا کھلوتا ہے، میرا حیا نہیں کریندا غیر اللہ دی نیازاں تے سان کے پہ دیندا ہے. میرا دشمن ہے یا مسلمان آ تو میرا حیا کرے نہ ادھر اللہ قربانی کرے نہ دی کٹھی کھاوے نہ دے دھی پتر دے جنازے تے ونجے نہ اس نو امام بنائے تے اعتبار نہ پہ کرے. میری دشمنی ہے یہ دے نال. بندہ وقت بھی مشرک نال تقدس کرے، مشرک نال شادی کرے، مشرک نو دھی دے یا لوے، مشرک نال سانگا کرے، مشرک دی کٹھی کھاوے، ایمان نال دس او بڑا دشمن ہے کہ مسلمان بڑا دشمن ہے خدا. ایک اللہ پاک دا حیا جدا آ وجے اللہ تانوں سانو سارے نو حیا دے اپنا. تو آمین آکھو. انج پوے ہو بیٹھے معلوم دا تو پتہ ہی کوئی نہیں آگا پیچھے رل گیا سارے دا. آکھو اللہ اپنا حیا دے. اللہ جاندا جے اللہ دا حیا دل چاہ ونجے اللہ دے ولی تے ولی رہ گئے. اللہ دی کیڑی تے بندہ ظلم نہیں کر سکتا. ہاں جلے آخیا حضرت یوسف نے معاذ اللہ اللہ تیری عام شان اپنے آپ بچاون دی طاقت میرے وچ. ابو زلیخا نو کیا ہے ربی احسن مثواي انه لا يفلح الظالمون. میں مجبور ہوں، تو بھی اپنی جگہ تے مجبور ہے. تینوں دا حیا کوئی نہیں پر سانو حیا دے. تے حیا کیوں آندا انو ربی او میرا پروردگار ہے، میرے دکھ سکھ دا ذمہ وار ہے. احسن مثوایا اس نے مینوں پرائے گھر وچ ٹھکانہ دتا ہے تے پرائے دی عزت دے خیال وچ میں لگ ونجاں اپنے مالک نو ناراض کراں میں ظالم بن ویساں. انه لا يفلح الظالمون. اے میں نہیں کر سکتا. اللہ پاک آتا ہے شاباش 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 یوسف میر بڑی کھلوتا کیوں ہے؟ توجہ ہے. شاباش شاباش کذالک لنصرف عنہ السوء والفحشاء. وہ تینوں بے حیائی کو نہیں بچایا ہے، برے خیال تو بچایا ہے. سونا تے مڑ اتنے کھلا کیوں ہوئے ہیں؟ اللہ سائیاں اگو آگ تو پچھو کب دروازے بند ہوئے جندرے لگے پہ ہوئے میں بھجا تو کدے بھجا. اللہ آتا ہے تو ایسا ذمہ وار تو کوئی نہیں. جی اگے تیرے دل دے اسا جندرے جڑے نو کھول کے تے آپ در سدھے چکیتن تے یہ جندرے کھولنے تے چٹکی دی گل ہوئی. سونا جتھے بے حیائی دی دعوت پہ ملدی ہوئے مڑ اتھے کھلوون دی اجازت ہے. بولو جتھے بریائی ہووے اتھے کھلوون دی اجازت ہے. یہ بندیاں تو پوچھو نا بھائی تو اتھے کول خانی تے کیوں گیا ہے؟ مولوی جی ایسا کھاتے پیتے تو کچھ نہیں انہیں لگے گئے ہیں. نہیں سمجھ آئی بھائی فلم تے جو تو گیا ہے یا بھائی ٹی پارٹی بنائی گئی تے عید ملن پارٹی تے اتھے سارے چھیل چھبتر کیتے نہیں تے بے حیاں تے بدماشیاں اتھے کھاڑے ہان تے لوچ پوڑیاں کیوں گیا؟ وہ جی گئے تہاں ہے رلے دے رلے تو خدا دی قسم میں اتھے کھاتی بے وقوفا توڑے تو بھاوے اتنے گھوم تے کھاوے. ہاں ایڈا جرم نہیں جتنا اتنے کھلوون دا جرم ہے. بے حیائی والی تھار تے کھلوون دی اجازت کائی نہیں. کھاون دا مسئلہ تو پیچھے دا مسئلہ نہیں سمجھ آئی. یہ بے حیائی والی جہاں تے
کھلوون دی اجازت ہوندی تو یوسف نو کیوں بھجایا اللہ پاک اتوں؟ اللہ دا یا تا تینوں بے حیائی دی دعوت نہ مل لیا، یہ دعوت اس دتی ہے ہن اس جا تے نہ کھلو، ہن بھاویں جتنی مجبوری ہے تو بھج، اللہ کدے بھجا کہ جتے منہ آندا ہے بھج، ایتھے کھلوون دی اجازت کائی نہیں۔ اصل جرم میں شرک والی جگہ تے کھلوونا، بدماشی والی جگہ تے کھلوونا، بے ایمانی تے بدعت والی جگہ تے کھلوونا، ایتھے کھلو نہیں، بھجنا تیرا کام ہے، اسے دروازے دے منہ کر کے بننا ہے، اگو دروازے دی آواز آندا جی آیا بسم اللہ، کار ہوندی ہے، اجن دروازے تے نہیں پہنچدا تے اللہ بغیر کنجیاں دے تالے کھول کے دروازے کھولتے۔ کئی سمجھ آتی پئی؟ ایڈا اوکھا ویلا تیرے تے میرے اتنے تو کوئی نہیں آیا ہے، مگر معلوم ہوتا ہے پردے کی اوٹا چ ویکھن والا سمجھنا تے او دے یقین رکھنا، اے واقعی انہاں دا کام ہے۔ بھاویں اگو سمندر آ گیا ہے، اگو اگ آ گئی ہے، اگو کف آ گیا، اللہ فرماندا ہے بندے نو جدا میرے اتنے حیا ونجے وت جندریاں وجیاں تے او بھج پوے تے میں بغیر چابیاں دے تالے کن فیکون نال کھول کے نو پار چاڑ دیندا۔ اللہ حیا ہے کہ نہیں؟ کہندا حیا ہے، اللہ تعالی سانو اپنا حیا دے۔ یا اتو احداہما الاسفہیا، اللہ کریم فرماندا مرد تا مرد رہ گیا، آ میں تینوں ایک مائی دی گل سناواں، بے شیزہ کواری غیر شادی شدہ بھر بالغ جوان کھلے میدان چاندی پئی تے آندی موسیٰ علیہ السلام در پئی ہے، موسیٰ علیہ السلام سکے مڈھ ککر دے ڈھاسنا لا کے بیٹھا ہے تے کیا دا رب لما رب انی لما انزلت الیہ من خیر فقیر، اللہ 7 دن تے 7 راتی میں پیدل چلتا رہا تے درختوں دے پتے چوس چوس کے گزارا کریندا رہا، پر تاوی تیری شکایت نہیں منہ کریندا خیرن خیرن، یہ ساری خیر جڑی میں نبھا کے آیا، تیریاں دتیاں ہوئیاں تکلیفاں نو شر کون آکھے؟ رب انی لما انزلت الیہ من خیرن، جڑا کچھ تو مینوں دکھ دتے نو بھی خیر ہے، ماں کولوں بھی چھوڑیا تا بھی خیر ہے، معصوم بھیڑ کولوں بھی چھوڑیا تا بھی خیر ہے، ہارون پھرا کولوں بھی چھوڑیا تا بھی خیر ہے، رات دے درختاں دے پتے چسوا نہیں تا بھی خیر ہے، پیر میرے چھل سٹے نہیں تا بھی خیر ہے، اللہ میں تیری شکایت نہیں کریندا تے نواں دینا، مینوں 7 دیہڑے جے کر بھوکا رکھیا تا بھی خیر ہے، ہن میں ایک خیر پیا منگدا، مینوں ڈاڈی بھوک تنگ پئی کریندی ہے، کدوں رکھا سکا ٹکر تو مینوں دیواویں اللہ پا۔ کل سمجھ آندے تو اللہ دیتے دکھ تے کیا تھا خیر ہے، آنکھوں رکھے شاید دیتے دکھ سے کیا تھا کہ ایمان نال دسو وہی آ سکتا جن دل میں اللہ کا کیا ہوئے ہے، پوتر مرائے اللہ پاک تے آکھے تو چنگا کیتا ہے، وہ دے پیر بنا سکتے تے آکھے اللہ تو چنگا کیتا ہے، اللہ یہ مقام حیات ہے جے دل خدا دا حیا ہوندا ہے، وہ انج نہیں آتا کہ اللہ تو برا کیتا ہے میرے نال، آدھ ہے اللہ تو جیڑا کچھ کیتا تو چنگا کیتا ہے، اللہ فرماندا ہے میرا حیا جن دے دل میں چوندا ہے وہ گل کر سکدا ہے کہ کہ بیٹھا ہے اللہ ہن توڑی خیر ہے، ہن توڑی جیڑا کچھ کیتا ہے خیر ہے، ہن ہے خرات مگدا پیا جو کدو ٹکر تک لے آ دے، اللہ کا مرس نو کیا پتا یہ ایک روٹی بیٹھا مگدا ہے، میں گھر چڑی کھلام دے اتو روٹی بھی دی سانس تو روٹی بھی اتو کھلائی سانس، پتہ لگ ونجے کہ جن دے دل وچ اللہ دا حیا ہوندا ہے، اللہ انہاں دا بھریا کدے وٹیندا بالکل نہیں وٹے۔ جا اتو احداہما تمشی علی استحیا، دو بھیناں وچوں ایک وڈی بھین آندی پئی ٹردی آندی
کئی گھراں پہ پئی موسیٰ علیہ السلام اجے نبوت ملنی نہیں، پردیسی اجے نٹھا ودا مصر چوں مدین علی ولایت چ گیا بیٹھا ہے، کھلا میدان چراگاہ ہے، خود تے لوگ ڈنگراں ڈھوراں نو پانی کھلے پیوندے، دو لڑکیاں تسودان پیچھے ہٹ کے کھلیاں حیا دا برقع کر کے اپنے ایّا نو پیچھے لائے کے کنڈو لگا گیا تے ون کے ہیٹھاں کر پیا دا میریاں بہناں خیر ہی نے تساں کیوں پیچھے ہٹیاں کھلیاں، تہاڈا پیو کوئی نہیں دیندا، تہاڈا بھرا کوئی نہیں، انہاں اگوں آخیا ساڈا جماندرو طور تے اللہ سانو بھرا دتا کوئی نہیں، ابو نا شیخ کبیر، ساڈا پیو ایڈا بڈھا ہے جو باہر نکل نہیں سکتا، بھرا سانو خدا نہیں دتا، اس واسطے اسا ودیاں ہیں تے پیچھے پائی لائی کھلیاں جو ظالم لوگ پہلو پانی پیوا لیندے سانو نیڑے نہیں آون دیندے، 60 بندہ رل کے ایک بوکا چھکیندا ساڈے کولو چھکیندا نہیں، جے پیوا کے لگے ویندے نے چاٹ مات جیڑی ہوندی ہے چکڑ مکڑ او اسا پیوی نہیں آ تا پیچھے ہٹ کے کھلیاں ہیں، پیغمبر دے دل دے اندر اپنے اللہ دا حیا ہے، 7 دن دا بھوکا تے پیاسا مگر اللہ دا حیا آیا ہے کہ اللہ تو تا ویدا کھلا اے عورتاں ہیں پر خدا جانے کئی دیاں دھیاں تے کہیں لاوارث ہیں، انہیں لگا گیا ہے حتیٰ کہ جڑے بوکے نو 60 بندہ چھکیندا ہاں ان کر کے مارس کے ایدے ڈھائے پین کئیدے ڈھائے پین ایک ہاتھ نال کھلو کے بوکا چھکے چھک کے سٹیندا تے ادا آؤ میری دھیاں کھا پیوا لو انہوں وہ پیوا کے ویلے نال گئی، اگو پیو پوچھیا پیو بھی ہاں شعیب علیہ السلام پیغمبر خدا دا، اگو پوچھیا کہ میری دھیاں اج ویلے نال کیوں آ گئی ہو، خیر ہی نے اس لیے میں دسیا کہ ایک بابا ابا جی ایک حیا دا پتلا سانو اساں ویکھیا ہے اس کمال کر دیتا ہے، جن نے انہیں تعریف کی حضرت شعیب علیہ السلام نو شک پیا یہ تعریف کیویں کھڑی کرے انہ لقوی امین، انہوں نے آخیا امین بھی ودا ہے ابا طاقتور تا ایڈا ہے جو معلوم دے چہرے دے تے معلوم ہوندا کہ بھوک دے آثار مگر قوی اتنا ہے کہ ہک ہاتھ 60 بندے والے وزن دا بوکا چھکیا سے امین اس واسطے جو صادر اکھ پٹ کے ویکھی دے حیا کہندا ہس اس ویلے وہ مائی نو ایک نے بھیجیا بی بی صفورہ نو حضرت شعیب ون میری دھی اس نو سد کے لایا، اللہ فرماندا جڑے ویلے ٹردی آندی او مائی جا اتو احداہما ہائے ہائے تیری میری دھی بہن انشاءاللہ انجے ہوئے جڑی ٹردی ودی ہوئے تے اللہ ودیاں توڑاں نو قرآن بنا کے محمد تے نازل کرے جاءتہ احداہما تمشی علی استحیاء آندی پئیے دو وچوں ایک وڈی تھی اس بڑھڑے پیغمبر دی، اللہ فرماندا ہے محمد رسول اللہ میں تینوں دساں پیدل آندی پئی آئی یہ سواری تے آندی پئی آئی اکھے دس اللہ پاک فرماندا او پیدل کوئی نہیں پئی آندی، اللہ سائیاں کہیں تے چڑھ کے پئی آندی ہے الستے یا حیات شرم دی سواری دے اتے بہ کے پئی آندی، جویں سوار دے تلے گھوڑا واگ دے نال چلدا ہے جویں اونوں اڈی مارے تے جدے سجے کھبے پھیرے انہیں حیا اس مائی دے تلے اج تابع ہو کے چلدا پیا جویں سواری سوار دے تلے تابع ہو کے چلدی ہے، حتیٰ کہ حیا دے تلے او نائی حیا دے تلے آئی تے حیا تے شرم دیا میرا حیا ایڈا ہے جو اکھ پٹ کے اس بی بی نے نہیں آوے کیا، حتیٰ کہ موسیٰ علیہ السلام نو دوروں جو ڈٹھا جتھے آدمی بیٹھا ہے اتھائی چلی آئی اپنی پیرا تلے نگاہ رکھ کے آدھی ان ابی یدوکا او جوانا او مسافرا میں تلے منہ کر کے گل پئی کرے نہیں سنیا پئی دیندیاں میرا باپ تینوں بلیندا پیا ہے او اگوا دے ان کے میں تو اللہ واسطے پانی پلایا، میں تو اللہ دا حیا کیتا میں مزدوریاں واسطے تا کوئی نہ اچھے نہیں لیا جزیا کا اجر با سکایت لنا میرا ابا دا اسا مفت کدے کب نہیں کرائے جڑا ایڈا نیکیاں کرے انہوں مزدوریاں ضرور دیندے ہوندے ہیں او اردو کے بیٹھا دا رب انی لما انزلت الی من خیر فقیر، اللہ اکے بات تینوں پتہ کیویں لگ سی
اتے پچھو وٹے سٹے دی جاوے جڑے پاسے پھرنا اسی دائی پتھر تے سٹے مینوں پتہ لگ ویسی کہ دائی ٹرنا ہے حتا کہ کسا کوتا اس گھر وچ گئے اللہ پاک فرمایا لائے ذرا حیا کرن والیا روٹیاں بھی کھا تے ووٹیاں بھی تھوپر دی کوئی سمجھ آتی پئی ہے مسلمان قوم نے اللہ دا حیا نہیں کیتا نہیں تو بندہ برائی کر سکتا نہیں شرک تو وڈی بلا ہوئی عام برائی بھی بندہ نہیں کر سکتا اس واسطے اللہ نے خلاصہ کڈیا ہے ایک اپنے مالک دا حیا چکر اللہ تینوں تے مینوں ساری کائنات دے مسلمان نو اپنا حیا چ دے اگر حیا آ جاوے انہیں سمجھ محمد مصطفیٰ دی پوری نبوت دا مکھر تیرے دل وچ آ گیا ہے 1,24,000 پیغمبر دی محنت تیرے دل وچ آ گئی ہے تے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا السلام علیکم